الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واذكر في الكتاب إسماعيل إنه كان صادق الوعد وكان رسولا نبيا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نال پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ گونج پا دو صلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ سابقہ جمعۃ المبارک نو آپ احباب نے حج بیت اللہ شریف دے فضائل اور ادا فلسفہ سماعت فرمایا آج انشاءاللہ العزیز قربانی ادھے فضائل ادھا فلسفہ اور حضرت سیدنا اسماعیل علیہ السلام دی حیات طیبہ دے چند گوشی عرض کریں گے اللہ کریم نے ارشاد فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل فرمایا یاد کرو ذکر کرو اسماعیل دا فی الکتاب کتاب دے وچوں انہو کان صادق الوعد وکان رسول النبی وعدیاں دا سچا کرنے والا اللہ دا سچا نبی سی اللہ دے نبی حضرت اسماعیل علیہ السلام وعدے دے اتنے پکے سن کہ مفسرین فرماتے نے ایک انسان نے حضرت اسماعیل علیہ السلام نے کسی مقام تے ملنے دا وعدہ کیتا اللہ دے نبی اسماعیل علیہ السلام ایک سال تک اس مقام تے کھڑے ہو کے اس بندے دا انتظار کر دے رہے صادق الوعد وعدیاں نو سچا کرنے والا وکان رسول النبی اور اللہ دے رسول بھی سن اور نبی بھی سن اللہ دے نبی حضرت اسماعیل علیہ السلام دی حیات طیبہ بڑی حسین زندگی ہے جس طرح حضرت ابراہیم علیہ السلام دی ساری زندگی اور ساری حیات طیبہ امتحانات دے نال تعبیر ہے
اسماعیل علیہ السلام نے بھی اپنے بابا جان دی طرح ساری زندگی امتحانہ وچ گزاری، اور جی میں بابا پاس ہو گئے انج پتر بھی سارے امتحانہ چو پاس ہویا۔ جڑے وعدے انساناں نال فرمائے وہ بھی پورے فرمائے، اور جڑے وعدے اللہ نال کیتے وہ بھی پورے فرمائے۔ اسماعیل یہ معنی بعض علماء نے فرمایا کہ فرما برداری کرنے والا، اطاعت کرنے والا، اور بعض علماء نے فرمایا کہ یہ عربی دا لفظ ہے، اور لفظ ایل عبرانی زبان ہے، اللہ کریم دا ایک نام ہے۔ اسماع دا معنی ہے میری سن، ایل عبرانی زبان دے اندر اللہ کریم دا نام ہے۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام دا جدو کوئی پتر نہیں تھے، آپ دعا کر دے سن رب حب لی من الصالحین، اور دعا کرن تو بعد ہی عرض کر دے سن اسماعیل سن میرے مولا میری دعا۔ جدو بیٹا پیدا ہویا تو اسے دعا دی یادگار دے واسطے آپ نے بیٹے دا نام اسماعیل رکھ دیتا۔ گرامی قدر حضرات، اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام دی شادی حضرت بی بی سارہ رضی اللہ تعالی عنہا دے نال ہو گئی۔ مفسرین فرماندے نے کہ اللہ کریم نے حسن دے 10 حصے فرمائے، ان 10 حصیاں وچوں اللہ کریم نے 9 حصے حضرت اما حوا علیہ السلام نے عطا فرمائے۔ وہ جڑا 10واں حصہ بچ گیا، اس 10ویں حصے دے اللہ نے پھر 10 حصے فرمائے۔ انہاں 10 حصہ وچوں اللہ کریم نے 9 حصے حضرت بی بی سارہ رضی اللہ تعالی عنہا نو عطا فرمائے۔ جڑا 10واں حصہ بچ گیا وہ اللہ نے پھر 10 حصے فرمائے۔ انہاں حصیاں وچوں 9 اللہ کریم نے حضرت سیدنا یوسف علیہ السلام نو عطا فرمائے، اور ایک حصہ جڑا بچ گیا اللہ کریم نے سارا حسن دا ایک حصہ پوری کائنات وچ تقسیم فرما دیتا، اور ایک حصہ جڑا پوری کائنات تقسیم فرمایا او دے وچ بھی یوسف دا حصہ ہے، کیونکہ وہ بھی کائنات دے وچ ہے۔ اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام نو جڑا حسن ودیعت ہویا، وہ آپ نو اپنی پردادی حضرت بی بی سارہ رضی اللہ تعالی عنہا والو خاندانی طور تے ملیا۔ تے یہ یوسف علیہ السلام اتنے حسین ہیں کہ امام غزالی دے مطابق آپ جڑی چیز کھاندے یا پیندے نے وہ آپ دے حلق چو گزر دی نظر آندی ہے۔ تے جیڑی سارہ دے حسن دا 10واں حصہ حضرت یوسف نو ملے آئے، وہ سارہ کتنی حسین ہوئے گی؟ توجہ ہے جی؟ وقت تھوڑا ہی میں حضرت اسماعیل علیہ السلام دی حیات طیبہ رسوہ حسنانو تھوڑے وقت اچھ میں پیش کرنا ہے، تسی سبحان اللہ بولو میں بعد آغاز کراں۔ اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام دی شادی ہوگی حضرت بی بی سارہ رضی اللہ تعالی عنہا دے نال۔ آپ اپنی بیوی نو لے کے ملک بابل تو آپ نے ہجرت فرمائی ملک شام دی طرف۔ فلسطین دے علاقے چا حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے آ کے جدو رہائش اختیار کرن دا ارادہ فرمایا، رستے دے اندر ایک ظالم بادشاہ وہ بادشاہ حسین عورتاں تے قبضہ کر لے دے۔ اسماعیل علیہ السلام دی اجاد حضرت ابراہیم علیہ السلام جدو اس بادشاہ دے قریب تو گزرے، اس بادشاہ نے حضرت بی بی سارہ رضی اللہ تعالی عنہا تے قبضہ کر لیا۔ بادشاہ جدو آپ دے قریب آیا تے حضرت بی بی سارہ نے ارشاد فرمایا کہ ٹھہر جا میں غسل کر کے تے اپنے رب دی تھوڑی عبادت کر لواں۔ بی بی سارہ مصلی تے تشریف فرمانے تے بادشاہ نے بری نیت دے نال جدو اس اللہ والی عورت وال ہاتھ بدھایا، بی بی سارہ نے مصلی تے بیٹھ کے ایک باری آسمان وال ویکھے تے اپنے لب مبارک ہلائے، بادشاہ دے جسم تے فالج ہو گیا، مفلوج ہو گیا۔ بادشاہ حضرت بی بی سارہ نو عرض کر دے کہ جڑے مالک نال تو گل کیتی ہے نا ایک باری پھر گل کرتے معافی لے دے۔ بی بی سارہ علیہ السلام نے آسمان وال ویکھ کے عرض کیتی معافی واسطے، بادشاہ دا جسم ٹھیک ہو گیا، انہیں دوبارہ بری نیت دے نال ہاتھ ودھایا،
پھر بی بی سارا نے مالکہ نال گل کیتی، پھر مفلوج ہو گیا، پھر انہیں ہاتھ بدایا معافی تو بعد، پھر بات کی تھی، پھر مفلوج ہو گیا، پھر معافی دی درخواست پیش کی تھی۔ تیسری بار جب معافی ملی تو بادشاہ نے حضرت ابراہیم علیہ السلام نو کہنے لگا کہ یہ تیری بیوی صرف ظاہر دی نہیں، یہ باطن دی بھی بڑی خوبصورت ہے، یہ تو کو اللہ والی عورت ہے۔ دو طرح دی روایت ہے کہ بادشاہ نے ایک عورت نو بلایا جدا نام ہے حاجرہ۔ ایک روایت ہے کہ بادشاہ دی اپنی ذاتی بیٹی سی حاجرہ۔ ایک روایت ہے کہ آپ مصر دے بادشاہ دے خاندان وچ سن، مگر قیدی بن کے اس بادشاہ دے گھر وچ رہندیاں سن، باندی بن کے، مگر ہے نا خاندانی شہزادی۔ بادشاہ نے حضرت بی بی سارا نو عرض کی تھی کہ آ میری باندی ہے، یا بیٹی ہے شہزادی، مگر میرا دل کردہ کہ سارا اے تیری نوکرانی بن کے زندگی گزارے۔ بادشاہ نے حضرت بی بی حاجرہ نو حضرت بی بی سارا رضی اللہ تعالی عنہ نو ہبہ کر دیتا۔ حضرت ابراہیم علیہ السلام اپنی بی بی سارا تے حاجرہ نو لے کے ملک شام تشریف لے آئے۔ ہن ابراہیم خلیل اللہ علیہ السلام دی حیات طیبہ دے دن گزر رہے ہیں۔ ایک دن حضرت بی بی سارا نے عرض کی تھی حضور ساری عمر کافی گزر گئی، اولاد نہیں، میرا خیال ہے کہ تُس ایک اور شادی کر لو، ہو سکتا ہے کہ اللہ کریم تو ہنو اس عورت جو پتر عطا فرما دے دے۔ خلیل الہی علیہ السلام نے فرمایا کہ سارا میں کتنے شادی کرا، تے بی بی سارا رضی اللہ تعالی عنہ نے ارشاد فرمایا کہ تسی حضرت حاجرہ نال شادی کر لو۔ انہوں ساڑھے گھر دے اندر عرصہ گزر گئے۔ بی بی سارا نے اپنی اس باندی نو حضرت ابراہیم علیہ السلام نو ہبہ فرما دیتا۔ اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام نے بی بی حاجرہ نال ہن شادی فرمائی۔ ہن اللہ دے نبی حضرت ابراہیم نو یہ امید لگی کہ اللہ میں نو پتر عطا فرمائے۔ دوسری شادی دے بعد حضرت ابراہیم ہن پتر دی ولادت دے واسطے دعا کر رہے کہ یا اللہ میں نو پتر عطا فرما۔ پڑھا قرآن و دعا پڑھا بھائی، سبحان اللہ بولو سارے، اور یاد رکھیے گا اے او دعا ہے جدے بارے صوفیات عربی اللہ لوگ ارشاد فرماندے نے کہ جدے گھر اولاد نہ ہوئے خامت بی بی بل کے اے دعا دا ورد کریا کرن، اللہ انہوں نے ضرور پتر عطا فرما دیندے۔ یہ پکی تے پیڑی بات ہے، یقین دے نال پڑھے، اور یاد رکھیے گا رب فضل اونا تے کردہ ہے جڑے یقین نال عمل کردے نے، جڑے آزمائش علی کرتے نے اونا تے فضل نہیں ہوندے، فضل اونا تے ہوندے نے جڑے او دی بارگاہ دے وچ عمل یقین کامل دے نال کردے نے، آزمائش نہ کرن، یقین نال کرن۔ اگر اس آیت مبارکہ دا ورد یقین نال کیتا جاوے تو اے آیت ماک اتنی آج بھی اہم ہے کہ اللہ ضرور بیٹا تا فرما دیندہ ہے۔ ہنو دعا کے لیے جڑی حضرت ابراہیم علیہ السلام اپنی اولاد واسطے فرما رہے ہیں۔ ابراہیم علیہ السلام عرض کر دینے قال ربی عبلی من الصالحین، عرض کر دینے یا اللہ من الصالحین جو پتر عطا فرما، عرض کر دینے دینے تے رات دعا کر دینے ربی عبلی من الصالحین۔ ابراہیم علیہ السلام نے اپنی زندگی چ بڑیاں دعاواں کیتیاں، پر آپ نے اپنے پتراں لی دو دعاواں کیتیاں۔ پہلی دعا کی تھی ربی عبلی من الصالحین، دوسری دعا اپنے کعبہ بنا کے فرمائی، عرض کی تھی ربنا وابعث فیہم رسولا۔ نوجوان ابراہیم نے زندگی چ دو پتر مانگے، ایک اسماعیل نبی مانگیا، ایک محمد عربی مانگیا، ایک مکے والا پتر مانگیا، ایک مدینے والا مانگیا، ایک آب زمزم والا مانگیا، ایک آب کوثر والا مانگیا، ایک ذبیح اللہ مانگیا، ایک حبیب اللہ۔
اللہ نے یہ دعاواں ابراہیم دیاں پوریاں فرمائیاں نبی کریم کے حضرت اسماعیل دے درمیان 4000 سال دا فاصلہ ہے اللہ دے نبی ابراہیم نے 4000 سال پہلے اپنے پتر لی دعا مانگی عرض کی تھی اللہ منو صالحین جو پتر عطا فرمائے پتہ لگیا جدو بھی پتران لی دعا کرو اللہ دے نبی نے دسیا رب کلو صرف پتر نہ مانگیا کرو نیک پتر مانگیا کرو اللہ دے نبی عرض کر دینے ربی حبلی من الصالحین میاں صاحب نے دا ترجمہ جو فرمایا آپ فرما دینے سکھ پتران دی اے بھائی ڈاڈی ہندی آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے اے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے عرض کر دینے ربی حبلی من الصالحین زندہ باد ربی حبلی من الصالحین یاد رکھیا جے نیک ہور ہوندہ ہے تے صالح ہور ہوندہ ہے نیکو ہوندہ جڑا نمازی ہوئے پرہیزگار ہوئے تقوی والا ہوئے روزہ رکھے حج کرے زکاة ادا کرے نیک ہوندہ جڑا آپ نیکی کرے صالح او ہوندہ ہے جڑا آپ تے نیک ہوئے پر مندر کو لو بھی گزرے تے پتھرانو بھی کلمہ پڑھا کے نال لئی جاوے انہوں صالح کہندے اللہ دے نبی ابراہیم نے دعا کی تھی رب حبلی من الصالحین من الصالحین جو پتر عطا فرما اللہ نے بشارت دیتی خوشخبری دیتی پتر دی اے مانگ دینے من الصالحین جو پتر عطا کر تے رب نے بشارت کی میں دی دیتی پڑھا قرآن پڑھا لنگر کوئی نہیں اے جمعہ ہے ٹھیک ہے لہذا لنگر تو بغیر سبحان اللہ بولو وڈی عید آگئی ہے لنگر والی عید ہے ٹھیک ہے کئی بیلی پتہ کی پوچھ دینے محرم شریف دا چاند چڑھ دا جدو وہ پوچھ دینے آسی صاحب اے وڈی عید دا گوشت بندہ محرم میں کھا لیندہ ہے آج انہوں سمجھ آئی انہوں پتہ چل گیا میں کی آکھیا یعنی کہ 20 دن بعد محرم شروع ہونا ہے وڈی عید تو تے محرمہ چھ پوچھ دے ہوندے نے آفا جی وڈی عید دا بندہ گوشت محرمہ چھ بھی کھا لیندہ ہے ایڈنا لنگر جمع کر کے رکھ دینے ماشاءاللہ ان جڑا جڑا حضور دے لنگر تے پلے بولے بلا سبحان اللہ ہاتھ بھی نہ چکے آجے مات تو آڈو کدنے نظر لگ جائے سنی ماں دا پتر بولے تے ہاتھ چکے بولے سبحان اللہ میں نے بلانا پڑا ہوندہ مگر میرا کدے کدے خیال ہوندہ یا اللہ ہو سکتا ہے آپ ہی بولنا شروع کر دینا مگر میری بریانی کھان والی قوم نہ واسطہ پہ گیا ہے روند نہ مارو تو چاہ بولو سبحان اللہ اللہ کریم نے رجا فرمایا فَبَشَّرْنَاهُ بِغُلَامٍ حَلِيمٍ پروردگار نے فرمایا ابراہیم تو سالے دینے کا پتر پہ مانگنا ہے فرمایا فَبَشَّرْنَاهُ بِغُلَامٍ حَلِيمٍ اللہ نے رجا فرمایا اسا ابراہیم نے سے پتر دی مبارک باد دیتی جیڑا حلیم تے بردبار ہوئے گا نالے حلیم ہوئے گا نالے بردبار ہوئے گا عرض کی دیا اللہ میں تے سالے مگنا تو بردبار پہ دینا ہے اللہ فرمایا نبی پتر ہوئے گا اللہ نے رجا فرمایا جڑی قربانی لینی ہے او دے واسطے نیک بھی ضروری ہے تے حلیم بھی ضروری پتر نیک ہوئے
پتر ہوئے نیک پر جے صبر والا ہی نہ ہوئے، جے بردبار نہ ہوئے تے پر قربانی والا فریضہ کی میں ادا ہوئے گا۔ اللہ پہلے پر فرما دیتا فبشرناہ بغلام حلیم، اساں بشارت دیتی ایک بردبار تے حلیم بیٹے دی۔ ہن اللہ کریم نے حضرت ابراہیم علیہ السلام نو پتر عطا فرمانا ہے، بیویاں دو نے، جڑی دوسری بیوی جدا نام ہے حاجرہ، کائنات دی عظیم ترین عورت، میرے تے تیرے نبی دی دادی حضرت بی بی حاجرہ علیہ السلام، دو بیویاں وچو دو پتر، حاجرہ چو اسماعیل ہویا، سارا وچو اسحاق پیدا ہویا بعد 13-14 سال بعد۔ اسحاق علیہ السلام دی نسل ٹوری تے سارے نبی، ابراہیم دا پتر اسحاق، اسحاق دا پتر یعقوب، یعقوب دا پتر یوسف۔ بنی اسرائیل وچ 40 یا 70 ہزار جتنے انبیاء آئے سارے حضرت اسحاق دی اولاد چو آئے، او بنی اسرائیل بن گئے، کیونکہ اسرائیل حضرت یعقوب علیہ السلام دا نام یاد رکھیے گا۔ اسحاق علیہ السلام دی نسل جو جتنے انبیاء آئے وہ سارے بنی اسرائیل دے نبی آئے، پر اسماعیل دی اولاد جو کوئی نبی نہیں آ رہا۔ اے عربیاں دے نبی سن، اے عرب دے نبی سن، او بنو اسرائیل ہے، اے بنو اسماعیل ہے۔ بنو اسرائیل چو سارے نبی آئے تے حضرت اسحاق دی اولاد چو آئے، بنو اسماعیل چو ایک کوئی نبی آیا تے او سارے نبیاں دا امام بن کے آیا، او کملی والا سارے نبیاں دا امام بن کے آیا۔ اسحاق علیہ السلام دی اولاد چو 40,000 یا 70,000 انبیاء آئے، پر اسماعیل علیہ السلام دی نسل چو بعد ایک کوئی نبی ہے تے او مدینہ دا تاجدار ہے۔ گرامی قدر حضرات، جب میں اس بحث پہ گیا وقت درکار ہے کہ بنو اسرائیل واسطے 600 سال زمانہ فترت ہے، مگر بنو عرب واسطے، بنو اسماعیل دے واسطے 4000 سال کوئی نبی آیا ہی نہیں، کوئی نبی نہیں آیا 4000 سال عرب دے وچ۔ اسماعیل علیہ السلام تو لے کے حضور تک 4000 سال چا عرب وچ کوئی نبی نہیں آیا۔ کیوں؟ اللہ نے اپنا محبوب پیدا فرمانا سی، اے سارے لوگ توحید خداوندی تے رہے، پہلے حضرت اسماعیل دے مذہب تے سن، بعد چ دین اسلام میں داخل ہو گئے۔ ان میں قرآن پڑھا پھر بھائی، اللہ نے حضرت حاجرہ بی بی جو اسماعیل پتر عطا کیتا، اللہ نے رجا فرمایا فبشرناہ بغلام حلیم، پروردگار نے بردبار بیٹا اسماعیل عطا کیتا۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام اپنے پتر دے نال پیار کر دینے، دن بھی پیار رات بھی پیار۔ علماء فرماتے ہیں جڑے ویلے اسماعیل پیدا ہوئے اس ویلے ابراہیم علیہ السلام دی عمر مبارک 90 سال، بڑے ہپاتاری ہو گیا، 90 سال دی عمر ہے۔ اللہ نے ایسا سونا پتر عطا کیتا، نبی دا پتر بھی نبی ہے، نبیاں دی جاتے ہیں۔ آج پہ کھڑی فرما دینے سورج وانگ اے نورانی متھا، نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے تے اکھی پانی آوے۔ ایڈا سونا پتر کے سورج وانگ نورانی متھا، نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے اکھی پانی آوے۔ ایڈا سونا پتر تے 90 سال دی زندگی دے بعد ملیا ہوئے۔ جیڑی عورت چو اولاد پیدا ہوئے مرد دی توجہ اس عورت وال زیادہ ہو جاندی ہے، محبت زیادہ ہوندی ہے۔ ابراہیم علیہ السلام ہن ہر ویلے اسماعیل نو منن واسطے نا تے حضرت حاجرہ دے بیڑے چ رہنا تے فرشتے کدھر رولا پا دیتا، او ویکھ یار تیرا ہی تے پتر دا منہ پہ چومت ہے۔ فرشتے رب نے عرض کیتی انج کہنا میرا یار ابراہیم تے منہ پتر دا پہ چومت ہے۔ اللہ فرمایا اے فرشتیوں میں یار بڑا چن کے دوں جہانہ جو بنایا ہے،
انہیں ساری زندگی میری راہ سے سب کچھ قربان کیتا ہے، جو ہون بھی اشارہ دیواں تے پتر بھی قربان کر دے لے۔ میرا بڑا چنگا یار ہے، دنیا دار یار چن کے بناتا ہے، رب نے بھی دعا جہانا چی یار چن کے بنایا ہے۔ اللہ فرمایا پتر بھی قربان کر دے ماں۔ ایک دن حضرت بی بی سارا نے ابراہیم علیہ السلام نے کول بٹھا لیا تے عرض کی تے نبی اللہ شادی تے حاجرہ لال میں تو ہڈی آپ ہی کروائی، پر میرے بارے چ نہیں کہ تسی ہر ویلے پتر نہ پیار کرو تے ہر ویلے حاجرہ کل بیٹھے رہو۔ ابراہیم علیہ السلام حیران ہو کے پوچھا سارا کی چنی ہے؟ عرض کی تے نبی اللہ کے اے ماں تے پتر نو میری نگاہاں تو دور کر دیو۔ 90 سال دی عمر وچ پتر ملے تے اج دوری دی بات ہو رہی ہے، جدو ابراہیم نو پتر نہ پیار ہو گئے، جدو حضرت سارا نے آکھیا نا حاجرہ تے پتر نو میرے تو دور کرو تے ابراہیم دی اکھے چ اتھرو ٹپک پے تے آسمان ول ویکھ کے تے رو کے عرض کیتی اج میرے امتحان مکے نہیں، اج نہیں میرے امتحان ختم ہوئے۔ اللہ نے فرمایا ابراہیم جو سارا کہندی ہے اوہی کرو، اے دے وچ ساڈی رضا ہے، اے دے وچ ساڈی رضا ہے۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے اپنی چادر دے اندر تھوڑیاں جیاں کھجوراں لیاں، تھوڑے سارے ستولے پانی دی مشک اپنے کندیاں دے نال لٹکائی تے حاجرہ نے اشارہ کر کے فرماندے نے پتر نو گودی چ لے میرے پیچھے پیچھے آ جاؤ۔ حضرت بی بی حاجرہ دی صبر والی عورت پوچھیا بھی نہیں لاجپالا کتھے جانا ہے، ملک شام چویں کافی لٹ رہا، اپنی بیوی تے پتر نو لے کے ابراہیم لگے جا رہے، نالے روندے جا رہے نالے کہندے جا رہے آسے آسے اے عمر گزاری جھلے خار ہزاراں مالی باغ نہیں ویکھن دیندا، آہیاں جدوں بہاراں۔ اللہ دے نبی ابراہیم بیوی دے پتر لے کے ٹرے ٹرے کئی دنوں دا سفر کر گئے، آپ ایک پہاڑی دی چوٹی تے پہنچ گئے، او پہاڑی جی دا نام صفا ہے، اس پہاڑی دی چوٹی تے اپنی بیوی دے نال پہنچے۔ اللہ نے فرمایا ابراہیم بیوی دے پتر نو تے چھوڑ جاؤ۔ اللہ دے نبی نے ارد گرد ویکھیا جنگل بیابان ہے، پہاڑ تے درندے نے، ادھی رات ویلے حکم ہویا بیوی تے پتر نو چھوڑ جاؤ۔ اللہ دے نبی نے مشک کدیاں نالی اتاری، او کھجوراں تے ستو رکھ کے آپ ٹر پے، اکھاں وچ اتھرو نے۔ اس پاک بعد وفا شار بیوی نے پوچھیا نہیں لاجپالا کیوں چھڑ کے جا رہے ہو؟ اے بھی نہیں آکھیا لاجپالا میری غلطی تے قصور کی ہے، بس ہاتھ جوڑ کے دامن پکڑ لے آؤ، عرض کر دیا میں نہیں پوچھ دی کیوں پہ کر دے ہو، بس نہ دس جاؤ سانو کی دے سپرد کر کے جا رہے ہو۔ اللہ نے فرمایا ابراہیم بولی نا، ابراہیم بولے تے نہیں پر رو گیا، سامان والی اشارہ کیتا۔ حاجرہ کہنے لگی اللہ جپالا کہ اللہ دے سپرد کر کے جا رہے ہو پھر بڑے حوصلیاں دے نال جاؤ، جڑے او دے آسریاں تے ہوندے نے اور رب کدے ضائع نہیں ہون دیندا۔ حوصلے نہ لگاؤ۔ گرامی قدر زندہ باد۔ ابراہیم علیہ السلام ٹورے نا تے نالے ارد گرد جنگل تے بیابان دیکھیا، ٹر دے جا رہے تے نالے پتہ کی کر دے جا رہے، دعا کر رہے نے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم۔ کعبہ جے بنیا نہیں، بنانا وہ دویں جدو اسماعیل جوان ہوئے گا تے پیو تے پتر دویں کٹھے کعبہ بنان گے، پر ویخ ابراہیم دی نگاہ کی دور تک کم کر رہی، عرض کر دیں ربنا انی اسکنت من ذریتی، میں اپنی اولاد وچوں تھوڑی اولاد ایتھے چھوڑ چلیاں، اجے اولاد ہوئی نہیں دوسری، تے اے بھی نہیں آکھیا ذریتی، آکھیا من ذریتی، میں اپنی اولاد دے وچوں اولاد چھڑ چلیاں ایتھے کتھے؟ ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع، اس جگہ تے جتھے سبزہ نہیں اگدا، اج بھی نہیں اگدا، سبزہ نہیں اگدا، اج بھی نہیں اگدا اتھے،
بواد غیر ذی زرع عند بیتک المحرم، اس گھر دے قریب چھڑ چلے ہاں جڑا محرم ہے، پاک گھر ہے، حرمت والا ہے، وہ اجے بنیا ہی نہیں۔ گھر جا کے بولیا جو سبحان اللہ۔ اکھے میں اند بیتک المحرم، تیرے گھر پاک تے حرمت والے گھر دے کول اپنی اولاد نو چھوڑ چلے ہاں۔ جاندے جاندے کی کر دینے، ربنا لیقیم الصلاة، ربا انہاں نو نمازی رکھیں، نمازی رکھیں، لوگاں دے دل انہاں والا پھیر دیویں، ورزقہم من الثمرات، انہاں نو پھلان دا رزق دیویں۔ نالے ٹر دے جا رہے، نالے دعاواں کر دے جا رہے، 4000 سال پہلے جڑیاں دعاواں کیتیاں وہ اج بھی قبول نے۔ جیڑا پھل کدروں نہیں پوری دنیا چو ملدا، وہ اج بھی سعودی عرب چو مل جاتا ہے، وہ اج بھی سعودی عرب چو ملدا۔ کیوں؟ اللہ دے نبی عرض کیتی تھی ورزقہم من الثمرات، انہاں نو پھلاں چو رزق دیویں۔ سوائے کھجور تو کوئی پھل اتھے پیدا تے نہیں ہوتا، مگر یہ کیڑا پھل ہے جڑا اتھے نہیں ملدا۔ میں تے اج بھی فروٹ دیاں دکاناں ویکھ کے طائف شفا دے علاقے مکہ تے مدینہ تے یا بادیاں مڈیاں چ فروٹ دیاں دکاناں ویکھ کے بندہ حیران ہو جاندا ہے، ایسے ایسے پھل جڑے انسان نے کدے زندگی چ ویکھے نہیں، وہ اتھوں ملدے نے۔ کیوں؟ ورزقہم من الثمرات، آکھے انہاں نو پھلاں چ رزق دیویں۔ ایڈی پقیدہ قوم بن گئی کہ نوجوانوں آکھیا تسی کمان لئی نہیں بنے، تسی بس عبادت لئی بنے ہو، کمائے گی دنیا، کھاؤ گے تسی۔ آج بھی ویکھ لو دنیا کما رہی ہے تے او بیٹھ کے کھا رہے نے۔ یہ رب دے نبی دیاں دعاواں نے، یہ اللہ دے نبی ابراہیم علیہ السلام دیاں دعاواں نے۔ آپ پتر نو چھوڑ کے چلے گئے، ماں پتر نو گود وچ لے کے بیٹھ گئی۔ کائنات وچ بڑیاں ماواں آئیاں، پر اس ماں دی حرمت تو میں صدقے جاواں۔ ماں ستو تے کھجور کھاندی رہی تے آپ پانی پیندی رہی تے پتر نو دودھ پلاندی رہی۔ وہ بھی ویلا آیا، 1 2 3 دن گزرے نہ تے کھجوراں تے ستو ختم ہو گئے، پانی ختم ہو گیا۔ پتر نو پیاس لگی نا تے پتر نے چھوٹی جی زبان کٹ کے جدو ماں نو دکھائی تے ماں دا کلیجہ ہی نکل گیا۔ پتر جدو پیاسی زبان کٹ کے وکھاوے تے کی حال ہوندا ہے، تے کو پچھے کربلا چ کھلوتے حسین دے کول۔ جدو 6 مہینے دا علی اصغر زبان کٹ کے وکھاوے تے کی حال ہوندا ہے۔ ماں نو جڑے ویلے پتر نے زبان پیاسی کٹ کے دکھائی نا تے ماں دا تے کلیجہ کب گیا۔ کوہے صفا دی چوٹی تے کا پتھر دے پتر نو لٹایا، بی بی حاجرہ نے اپنے پانچے بھی اٹھالے دوڑ لگا کے کوہے صفا تے چڑھ گئیاں۔ ارد گرد ویکھ دیاں کوئی انسان نظری آوے، کدھرے پانی نظری آ جائے، پانی نظری نہ آیا، دوڑ کے نیچے باتی بچھی آئیاں، کوئی نظر نہ آیا، کدے مرواں تے کدے صفاں تے جاندیاں نے، نیوی جگہوں دیاں دوڑ کے چڑھ دیاں نے، بلند جگہوں دیاں ہولے ہولے ٹر دیاں نے۔ ایک نظر پتر بل ویکھ دیاں نے، ایک نظر پانی ڈھونڈ دیاں نے، 1 2 نہیں 7 چکر لگائے نہ بڑے بڑے جگرے والیاں اج بھی صفا مروا تے دوڑ دیاں پانی پیندیاں ویکھیا، نہ لوگاں نو بیٹھ کے آرام کردیاں ویکھیا، لوگاں نو میں تھک دیاں ویکھیا۔ اس ماں دے حوصلیاں تو قربان جاواں، اپنے پتر دی محبت چ نکیلے پتھراں تے پئی دوڑ دی ہے۔ ماں نے 7 چکر لگائے، اللہ نے فرمایا حاجی ایتھے چکر لگا جائیں۔ عرض کیتی یا اللہ پتھراں تے دوڑنا عبادت کی میں بن گیا؟ فرمایا جدوں دوڑے گا تینوں پتہ لگے گا ماں پتر نال کنا پیار کر دی۔ یہ ماں دیاں یاداں نے، تینوں ماں دی قدر آ جائے گی جدوں صفا مروا تے دوڑاں لگائے گا۔ اوہ آج بھی لوگ تھک جاندے، انہیں تے پتھر بھی نہیں، پر ماں پتھراں تے پتر لکھی میں دوڑ دی رہی۔ جڑے ویلے 7 چکر لگے گئے، اسماعیل نے عرض کی تھی زبان حال چوئی امی کیوں پہ دوڑ دے ہو؟ ماں کہنے لگی وے پترہ پانی پہ ڈھونڈ نہیں آ۔ جبریل نے آکے اسماعیل دے پیر دی ایڑی رگڑی وچو چشمائیوں بل پیا، عرض کی تھی اماں میں پتر بھی نبی دیا بھی نبی آؤ، میں دے نبیاں دی جادا اماں پانی نہ ڈھونڈ، میں دے اٹی رگڑ دے وہاں قیامت تک دے حاجیاں دا انتظام ہو جانا۔
میں وہ نبیاں اڈی رگڑ دے قیامت تک دے حاجیاں دا پانی دا انتظام ہو جائے جبریل نے پیر دی اڈی رگڑی نا تے پانی دا چشمہ بولیا ماں پانی ویکھیا تے دوڑی کوہے مروا تو توجہ دوڑی نا ماں تے پانی ارد گرد نالے پتھر رکھ دیاں تے نالے عبرانی زبان وچ فرما دیاں زم زم عبرانی زبان وچ فرما دیاں زم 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 دا معنی رک جا پانی دا چشمہ ابلیا نا جدو تے آپ فرما دیا زم زم نالے پانی درد گرد پتھر رکھ دیا نبی کریم علیہ السلام نے فرمایا جے میری دادی حاجرہ پانی درد گرد پتھر رکھ کے انہوں زم زم نہ کہندی کہ رک جا اے چشمہ پوری کائنات اچھا پھیل جاندہ مشرق والے بھی آبے زم زم پیندے تے مغرب والے بھی آبے زم زم پیندے پر واہ حاجرہ بی بی نے فرما دیا زم زم نالے پانی دے ارد گرد آپ نے اس طرح کر کے حوض بنا لیا ٹھنڈا تے مٹھا پانی تے اس طرح کر کے چلو بھر کے جدو پتر دے لبا چ لگایا پتر نے پانی پیتا ماں نو تسلی ہوئی قریب تو ایک قافلہ پیا گزرے اس علاقے جو قافلے نہیں سن گزر دے کیونکہ جنگل بھی ابان سی پانی نہیں سی قافلے والے ڈر دے سن کہ اگر اس علاقے چاسی پھنس گئے تے کدھر پیاس نہ مرنا جائیے ایک قافلہ بھٹک کے ادھر گزریا تے قافلہ بنو جرہم قبیلے دا بنو جرم قبیلے دے لوگ پریشان ہے کہ اسی بھٹک کے تے اس علاقے چاہ گیا جتھے پانی نہیں ہوندہ بچو ایک وڈیرا جا بولے انہیں آکھے او تھے پانی ہے قافلے والے پوچھا تیرے کل دلیل کی ہے کہنے لگا ویکھو پرندے پہ اڑ دے تے پرندے اتھے جمع ہوندے نے جتھے پانی ہوئے لہذا اتھے پانی ہے دو چار قافلے دے افراد آئے تو انہیں ویکھیا کہ واقعی پہاڑ دے دامن عورت بیٹھی ہے گودی چو سونا جب بچے چلو بھر کے پانی دے پلا رہی ہے انہاں سارے قافلے والے نے بلا لیا قافلے والے کہنے لگے بی بی جی سانو بھی پانی عطا کرو فرمایا رج رج پیو تے لے بھی جاؤ تے جمع بھی کر لو پر قبضہ ساڈا رہے گا کیونکہ ساڈے پیراں چوں نکلے ہے بنو جرم قبیلے والے نے جدوں پانی پیتا تے ایڈا لذیذ پانی انہوں نے خیال آیا کہ چلے تے تا ہجرت کر کے کدرے بھی جا کے ڈیرے لگانے نے تے اتنی نہ لگا لئیے بنو جرہم قبیلے والے اوتھے خیمے لگا لے تے اے ہولے ہولے مکہ شہر ہو گیا اے مکہ شہر دی ابتدا بن گئی بنو جرہم قبیلے نے آکے تھے ڈیرے لگائے اے مکہ دی ابتدا ہے اللہ دے نبی حضرت ابراہیم پتر نو تے چھوڑ کے چلے گئے جمعہ رات آئی دن کہ آپ نو خیال ہے پتر نو نہ ویخ کے آواں صبح فجر دی نماز تو بعد آپ براق تے بیٹھے ملک شام چو دوپہر ویلے مکے پہنچ گئے آپ نے ویکھیا کہ میں تے جنگل چ چھوڑ کے گیا ساں تے ایتھے تے منگل لگ گئے ایتھا تے منگل ہو گئے میلہ لگ گئے شہر آباد ابراہیم خلیل نو تسلی ہوگی سارا دن پتر دے نال گزار دینے شام نو مکے تو ٹر دینے تے ملک شام پہنچ جان دینے رات نو ہر ہفتے بعد جمعہ رات والے دن صبح ملک شام جو چل دینے دوپہر والے مکے آن دینے دن پتر نل گزار دینے شام نو مکے تو ٹور دینے تے ملک شام رات نو پہنچ جان دینے ہن اللہ دے نبی دی زندگی دا معمول بن گیا ابراہیم خلیل اللہ علیہ السلام دا پتر پلدا رہا ماں دی گودے چی پلدا پتر اس مقام تے آیا کہ اللہ نے فرمایا فلما بلغا معاہ السایا سیال کوڑ دی پنجابی زبان دا ترجمہ کران جدو باپ کے پتر دا کندہ برابر ہو گیا 13 یا 14 سال دی چڑھ دی جوانی اور صرف اے نہیں کہ قرآن مجید اندر دیگر آسمانی کتابہ زبور پڑھ کے دیکھو ادھے چھ بھی یہ چیز شامل ہے کہ زبور دے اندر بھی یہ کہ جدو اسماعیل علیہ السلام اتنے بڑے ہو گئے کہ آپ دوڑ دے پھیڑ دے تے کام کاج کرن دے قابل ہو گئے پہاڑاں تے دوڑ دے سن 13 یا 14 سال زیادہ روایت 13 سال دی کہ 13 سال عمر ہوئی نا ادھر اسماعیل علیہ السلام پہاڑاں تے کھیل دے ادھر ابراہیم رات میں سوتے تے خواب وکھیا پڑھا قرآن اچھا بولیا کرو وقت تھوڑے میں بس قربانی دا ذکر کر کے تے میں بات ختم کرا اللہ نے رجال فرمایا فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا
أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين. خواب کی ویکھیا کہ میں ایک روایت ہے کہ آپ نے خواب وچ حکم ہویا قربانی کر. ابراہیم علیہ السلام نے سویرے اٹھ کے اونٹ قربان کر دیتے. اگلی رات لیٹے پھر حکم ہویا قربانی کر. صبح اٹھے تے گائے ذبح کر دیتے. تیسری رات حکم ہویا قربانی کر. اٹھ کے تے دمبے ذبح کر دیتے. اسے واسطے یا اونٹ قربان کرنے ہیں یا گائے تے یا دمبا. ابراہیم نے 3 دن ایک قربانیاں کیتیاں. جدو چوتھی رات لیٹے نا تے آپ نے ویکھیا کہ آپ نے اسماعیل نو حلق تے چھری رکھی تے او پہ پھر دن. ایک روایت انجے کہ حکم آیا او قربان کر جڑا سب تو پیارا ہی. تے خواب وچی خیال آیا کہ اسماعیل نو تے پیارا ہی کوئی نہیں. منو تے اسماعیل نو کوئی پیارا نہیں. اس بعد آجی کہندہ کبوں آئی آواز خلیل میرے آئے اچھی عشق والی داستان کر دے مقصد ہون قربانی دے پھر پورے اپنے یار تو پت قربان کر دے. مقصد ہون قربانی دے پھر پورے اپنے یار تو پت قربان کر دے. جدو ویکھیا نا کہ تے قربانی پتر دی منگی جا رہی پھر امتحان. صبح ٹورے تے دوپہر ویلے آگے مکے. بی بی حاجرہ نے فرماوا لگے پتر نو تیار کر اسا ایک دعوت تے جانا. ایک روایت یہ آندہ ہے کہ فرماما لگے کہ اسی جنگل چو ذرا لکڑیاں کٹ کے لے آئیے. ایک ہاتھ چ رسی تے ایک چھری پکڑی. ماما ہو دیا نے ماما نو سوچ جان دی تے ماں بھی ہوئے جڑی بیوی بھی نبی دی ماں بھی نبی دی تے نبیاں دی جد دادی نبیاں دی 40,000 یا 70,000 نبیاں دی. گرامی قدر حضرات حضرت بی بی حاجرہ نو خیال آیا تے پوچھ دیا حضور جے دعوت تے جانا تے چھری تے رسی کیوں. ابراہیم فرماوا لگے ہو سکتا راج کوئی قربانی کرنی پہ جائے. ماں سمجھ گئی کہ ابراہیم علیہ السلام دا پھر امتحان شروع ہو گیا. اپنے پتر نالے غسل کران دیا نالے رون دیا پتر دیاں زلفاں سوار دیاں رون دیاں تیل لگا دیاں رون دیاں پتر دیاں کج سرما ڈالیا نالے روئی جان دیاں پتر دے اکھاں چ سرما لگا کے نالے کنگھی کر دیاں بالا میں نالے رون دیاں. نواں سوٹ سفید رنگ دا پتر نو پہنایا. پتر نے عرض کی دی اماں جی اج پہلی بار بابا نہ دعوت جا رہا تسی کیوں رون دیاں. ماں نے پتر نو سینے نہ لگایا. نوجوانوں در رکھ لے جے ہاتھ در کے سنے آؤ جے. ماں نے سینے دے نہ لگایا. فرما دیاں پترا اج تینوں نہیں پتا ماں دی ممتا دا امتحان آیا. اج ماں دیاں تربیتاں دا امتحان آیا. عرض کی دی اماں جی کی میں دا امتحان ہے. اماں نے پتر نو سینے نہ لگایا. فرما دیاں میں پترا تینوں میں کلیاں بڑے دکھا نال جنگلاں چ پالے آئی تے پترا آج ٹر چلے آئے. اج جے کدے باپ چھری بھی پھیر دے وے پترا اگوں بولی نا تے پترا باپ دی عزت کرنی اج باپ دے سامنے بولی نا جی اج بول پیا لوگ آکھنا ہے خون چنگا سی دودھ بھیڑا سی تے پترا ماں دے دودھ نو لاج نہ لائی. فرما دیا میں پترا اج باپ چھری بھی پھیر دے بے پترا بولی نا اج ماں دی لاج رکھ کے آنی آئی. اسماعیل نے ماں نو جبھا مارے آئی. عرض کی دی اماں رونا انج دی تیری لاج رکھ کے آواں گا قیامت تک پتر میرے تے ناز کرنگے ماما تیرے تے ناز کرنگی.
تیری انج دی لاج رکھاں گا قیامت تک پتر میرے تے ماں تیرے تے ناز کرن گی اسماعیل میں تیری وفاداری تو قربان جاواں تے ماں میں تیری تربیت تو صدقے جاواں اقبال نے ایویں نہیں آکھا یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی ماں پتر نو تیار کر کے ٹورن لگی نا میاں صاحب فرماتے نے لے وے پترا حوالے رب دے کہ میلے چار دنہ دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملائیں گے ابراہیم نے اپنے پتر نال لیا نوجوان پتھر تے بٹھا لیا فرماتے نے قال یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری ابراہیم پتر نو پتھر تے بٹھا کے فرماتے نے پترا میں خواب وچ ویکھیا تینوں ذبح پیا کرنا ماذا تری تیرا کی خیال ہے جے ہوندا اج دا پتر تے جے ہوندا اج دی ماں دا پالیا تے پتر نے کہنا سی ابا جی میری ماں نو تے مینوں تے جنگل چ چھوڑ گئے سو میری ماں نے مینوں دکھاں نال پالیا اج جوان ہویا تے ماں دیاں بہاراں ویکھن دا ویلا آیا تے اج تسی ذبح کرن آ گئے تے باپ والے حقوق یاد آ گئے نا میری تے ماں نے مینوں بڑے دکھاں نال پالیا تے پتر ہوندا اج دا تے تربیت اج دی ماں کیتی ہوندی تے پتر نے کہنا سی ابا جی چھری ذرا مینوں پھڑاؤ نا میں اگے بڑا تنگ پتر کہہ سکدا سی ابا جی میں تے ساری زندگی باپ دی شفقت نو ترسیا مینوں تے ماں نے پالے دکھاں نال جنگلاں چ پالے پر واہ ماں تیری تربیت تو صدقے جاواں جدو باپ نے پوچھا نا ماذا ترا پترا تیرا کی خیال ہے تے پتر اگو کی کہہ رہا کہہ لیا ہے ابا جی قال یا ابت فعل ما تؤمر ابا جی جڑا حکم ہے پورا کرو پتر لیٹ گیا اسے پتھر تے عرض کیتی ابا جی جڑا حکم ہے پورا کرو ایسا اطاعت مند ایسا فرما بردار پتر اقبال کہندا ہے کہ اے اسماعیل نہ تو کالج پڑھیا جتھے تو پلیا اتھے تو یونیورسٹی کوئی نہیں اتھے تے مدرسہ بھی کوئی نہیں تو تے جنگلاں وچ پلیا سے پر تینوں باپ دا ادب کنے سکھایا اقبال نے آخر تے مقدی مکا دیتی اقبال نے آکھیا کہ او یونیورسٹی ماں دی گود سی جنہیں پتر نو جنگل وچ باپ دا ایویں دا ادب سکھایا بڑی بات نوجوانوں یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی جدو پتر لیٹ گیا نا تے چھری رکھی باپ نے حلقتے تے فرشتیاں دیاں چیخاں تے ہورا رون لگ پئیاں اج تک فرشتیاں منظر ویکھیا ہی نہیں فرشتیاں نو تے اج پتہ لگنا نا کہ اساں آکھیا سی یا اللہ انسان نہ بناویں اسی تھوڑیاں عبادت لے فرشتیاں نو تے اج خبر ہوئی کہ رب نو تسبیحاں پڑھن والے فرشتے نہیں چاہیے رب نو انج دے بندے بھی چاہیے نے جڑے اودے نام تے پتر قربان کر دے وہ فرشتیاں دا تے پتر ہے کوئی نہیں پر فرشتیاں نو اج پتہ لگیا کہ اولاد دی محبت رب دی محبت تو زیادہ نہیں ہو سکتی اسماعیل دا متھا چم کے نا باپ نے تے چھری حلق تے رکھی تے متھا چم کے تے رو کے فرما دینے تو بڑا ہی پیارا ہے پر کی کراں جنہیں حکم دیتا وہ تیرے نالوں بہتا پیارا ہے اسماعیل دے حلق تے چھری رکھی تے پتر عرض کیتی ابا جی مرن لگے ہیں کوئی وصیتاں ہوندیاں نے فرمایا بیٹا بول عرض کیتی میری 3 وصیتاں نے فرمایا بیٹا بول عرض کیتی ابا جی آ ذرا نا اپنے کپڑے تے ذرا سمیٹ لو تے اپنی قمیص مبارک نو سمیٹ لو ابراہیم نے قمیص سمیٹ لی دوسری وصیت ابا جی اپنی اکھ تے پٹی بن لو پٹی بند لی تیسرا فرمایا اے میری سفید رنگ دی چٹی قمیض نویں میری ماں نے پا کے بھیجا اے اتار لو باپ نے پتر دی قمیض اتاری فرمایا ایک اور عرض فرمایا بیٹا بول عرض کیتی ذرا میرے ہاتھ بند دو باپ نے پتر دے ہاتھ بندے نا کلیجہ نکل جاندا ہے پوچھا پتر جے کیتا کیوں تے ہاتھ بندے عرض کیتی ابا جی تہاڈے کپڑے اس واسطے فرمایا سمیٹ لو کہ جدو چھری پھیر نہیں ہے نا تے میں تڑپنا
تڑپ دیاں کدھر خون دا قطرہ کو میرے باپ دے کپڑے تے نہ پہ جائے کدھر میرے نبی باپ دی بے ادبی نہ ہو جاوے تیرے ادب تو قربان فرما پترہ پٹی کیوں بندوائی آج کی پٹی بندی ہے پتر بڑا سونا ہے 90 سال دی بڑے پیچ ملے آئے تے جوان پتر دا حسن ویخ کی کدھر خدا دا حکم نہ رہ جاوے تے پترہ کمیز کیوں اتاری گا عرض کی تھی بابا جی جدو میرے ہان دے تے میری عمر دے بچیاں نو میری ماں نے وکھنا تے انہیں رونا ہے میری کمیز لے جو کدے کدے اکھیاں تے کمیز لگا کے اپنے آپ نے تسلیاں دے لئی تے پترہ اے اپنے ہاتھ کیوں بندوائی نہیں عرض کی تھی بابا جی جے تڑپے آنا تے کدھر باپ نو ذبح کر کے بھی خیال نہ آ جاوے کہ میں اپنا پتر ذبح کر دیتا ہے تے بابا جی میں تڑپائی نہ کدھر خدا دا حکم اج پورا ہوں تو رہ نہ جاوے تے عرض کی تھی ابا جی ذرا چھری تیز کر لیا جے پترہ کیوں اکھے میرے باپ نو کدھر زور نہ لانا پہ جائے میں ایک جھٹکے چی ذبح ہو جاما باپ نے پتھر تے چھری نو تیز کر کے جدو پتر دے حلق تے رکھیا تے گوڑا رکھیا نا پتر دے سینے پہ تے ہوران دیا چیخاں نکل گئی فرشتے آنکھے یا اللہ بس کر یاران انج نہیں کری دا اللہ فرمایا جو سارے ہٹ جاؤ آجی یاران دا معاملہ ہے آجی یاران دا معاملہ ہے اللہ دے نبی نے 1 2 3 4 واری نے 70 وار چھری پھیری چھری نے اسماعیل دا بال بھی نہیں کٹے آؤ زور نہ چھری ماری پتھر دے 2 ٹکڑے ہو گئے فرمان دے لیں پتھر کٹنی ہے اسماعیل نہیں کٹ دی کہن لگی نبی اللہ آگ بیچے گئے سو آگ نے کیوں نہیں ساڑے آؤ فرمایا اگنو اللہ دا حکم سی ساڑی نا عرض کر دیئے نبی اللہ اگنو ایک باری حکم ساڑی نا مینو صبح دا 70 وار حکم ہوئے آئے اسماعیل دا لون بھی کٹے آؤ میں تینوں دوزخی چھ سٹ دیواں گا پتر دے حلق دے چھری دی نوک رکھ پورا وزن پا کے فرما دینے جیڑا تینوں حکم ہے تو کری جا جیڑا مینوں ہے میں کری جانا چھری دی نوک پتر دے حلق دے رکھ کے باپ نے سارا ہی وزن پا دیتا پر چھری کٹے نا رولے پہ گئے آسمان تے رولے پہ گئے اچانک اللہ کریم نو جڑے بلے ترس آیا تے ابراہیم نے رو کے آسمان وال ویکھیا نا اللہ نے رجا فرمایا قد صدقت الرؤیا اِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ اللہ نے فرمایا جبریل جلدی جا کے جنتی دنبا لٹا دے اسماعیل دے پیرا تو کھج کے چھری دے نیچے نکلے آؤ دنبا رکھ کے ذبح کر دیتا گیا باپ نے پٹی کھولی ویکھے آئے ایتھے دنبا ذبح ہے اسماعیل پتھر تے کھلو کے مسکرا رہے آئی ابراہیم دی چیخ نکل گئی عرض کی تھی یا اللہ ایڈا ڈاڈا امتحان کیوں لے آئی اللہ نے فرمائی ابراہیم یاد کر کڑی دعا مگداس عرض کی تھی یا اللہ میں عرض کردہ صاحب ربی حبلی من الصالحین یا اللہ میں نے ایک پتر دے سالے پتر عطا فرماؤ اللہ فرمائی ابراہیم میں تیرا پتر کی کرنا ہے فرمایا نیک منگدار ہیں بیخلا چھری پھیر دیتی یا بولے آئی نہیں اساں تے تینوں دسنا سی کیویں دا منگدار ہیں اسایوں میں دائی دیتا اسایوں میں داتا کی تئی نوجوانوں عرض کی تھی ایڈا ڈاڈا امتحان کیوں لے آئی اللہ فرمایا ابراہیم جد پتر نہیں سی تے رب حبلی کہندا سا نا تو تیرا رب رب کرنا بڑا سونا لگدا سی تیرا پتر نہیں سی تے تیرا دھیان ہر ویلے میرے وال رہنا تے جد پتر دیتا تے تو پتر دا منہ چوم لیا تے پیار پتر نہ کر بیٹھو اساں آکھیا تو پتر ہی واپس کر دے جد پتر نہیں تے دھیان میرے وال پتر ہویا تے دھیان پتر وال جد واپس منگیا نا تے پتر دے حلق تے چھری تے سینے تے گوڑا رکھ کے جدو انج میرے وال دھیان کیتا نا تے تو رو کے آکھے یا اللہ میرا پتر ہی اس آکھے پتر لے جا آکھے یا اللہ کیوں فرما پتر نہیں تے دھیان میرے وال پتر ہویا تے دھیان پتر وال پتر واپس مگیا تے دین لگیاں پھر دھیان میرے وال کیتا اس آکھے دھیان ساڑے والی رکھیا کر گھاٹے نہیں پہن دے وہاں کے بس دھیان ساڑے والا رکھیا جے پھر گھاٹے نہیں پہن دے وہاں کے گھر آئے نا تے دو میں باپ تے پتر کھانا کھا رہے تے ابراہیم علیہ السلام فرما دے پترہ ویخ میں کڈا وڈا سکھیاں
ابا جی کیویں آکھیا پترا ویکھنا میرا ایڈا سونا تے جوان تے نبی پتر تے میں دی راہ تے قربان کر دیتا آکھیا جی ابا جی پھر میں بڑا سخی جے آکھیا او کیویں آکھیا تہاڈا تے ایک ہور بھی پتر اسحاق پیدا ہو گیا تے میری تے ایکو ہی جان ہے تسا تاؤ پتر وے کے اپنی باپ والی اکھیں ٹھنڈیاں کر لینیاں پر میری تے ایکو ہی جان میں وہ بھی قربان کر دی کہ بڑا سخی میں ہاں اللہ فرما جا جبریل پیو تے پتر دا فیصلہ کریا جبریل آ کے عرض کیتی اللہ فرماندا کھانا کھائی جاؤ چپ کر کے بڑا سخی میں ہاں تو میں تڑپ کے عرض کرتے ہیں یا اللہ پتر میں دیتا جان میں دیتی تے تو کڑی سخاوت کیتی اللہ فرمایا پتر تیرا بھی نہیں لیا تے جان تیری بھی نہیں لئی تے اجر دوہاں نو انہاں دیتا قیامت تک تواڈے نا دے بکرے قربان ہوندے ہی رہن گے تواڈے نا دی قربانیاں قیامت تک ہوندیاں رہن گیاں اجر دوہاں نو عطا کر دیتا ہے کنے تے نہیں رے بھائی کنے اچھا بولو ودی نو ستے ہی خیر ہوندیاں نے چھوٹی عید ایک دن تے وڈی چند دی 10ویں 11ویں تے 3 دن عید تے جانور وہ لیا جائے جدے کو ٹریا نہ جائے مہربانی کیونکہ حضور نے فرمایا کہ قربانی دا جانور سونا لیا کرو کیونکہ پل صراط تے تواڈی سواری بنے گا تے لہٰذا کیویں دی سواری پل صراط دی چاہیے ہن فیصلہ کر لیا جائے جانور سونا ویکھ کے لیا جائے اللہ نے تواڈے نال اتنا پیار ہے رب نے چھوٹی عید ایک دن رکھی ہے لنگر والی رب نے 3 دن رکھی ہے 3 دن قربانی کر سکتے ہو تے 3 دن رولے والے 10ویں 11ویں تے آج جڑے بیلی کہندے نے میں 11ویں نہیں کھاندا اللہ فرماندا 11 مہینے نہ کھا تے آلن دے بڑی عید دے دیہاڑے میں تینوں حسین دی 10ویں بھی کھواواں گا غوث دی 11ویں بھی کھواواں گا تے میلاد دی 12ویں بھی کھواواں گا تینوں دن تینوں دن رولے والے پر رب نے رولے مکا دیتے سنیا دا قیدہ اللہ نے سچا کر دیتا گرامی قدر بڑی طویل داستان ہے اگر میں قربانی دے فضائل اور دے مسائل لرز کرام وقت درکار ہے اگر کسی نے قربانی دے متعلقہ مسئلے دی ضرورت ہوئے میں حاضرہ پوچھ لیا جے اللہ تعالی حاضری قبول فرمائے آمین وآخر دعوایا ان الحمدللہ رب